ایک اٹھ پالیا ڈاچی کیمل اونٹ تے لاڈا نال پالیا کافر سی تے پینڈو سی دیہاتی بندہ تھا او پائی خدا دا نہ جے او پائی کنات میں چھڑ دے یار یا اندر آ جاؤ بڑی مہربانی جڑی آوازاں کس رہے نے باہر تہاڈے اگے بھی گزارش ہے بیٹا تہاڈی بڑی مہربانی یار نال دے میری گل کرا سنیا اج نہ کر یار یہ اللہ نے جوانی دیتی ہے اس کام واسطے بہت شکریہ تھوڑی آوازیں اندر آ رہی ہیں ریلوے اسٹیشن نہیں ہے محمد والے محمد کی نوکری ہے تھوڑی پرکھ رکھو یار حضرت سلمان فارسی اگر چلے جان کسی جگہ تے گورنر بن کے تو اتنے بندے دیکھ کے پریشان ہو جان کہ سامنے تے موٹا تازہ بندہ اسی کچھ نہیں سمجھا تے بابا ساڈا کی کرے گا تے آپ نے مدائن دے چوک وچ کھلو کے ایک کتے نو اشارہ کیتا بابا 300 سال دا تے پلکاں بھی لمیاں تے وڈیرا بابا آپ نے کتے نو اشارہ کیتا تے کتا آپ نے قدمی آ ڈگا آپ نے فرمایا مدائن دے سارے کتے لب کے لیا سارے کتے لے کے آئے آپ نے فرمایا بھی گل سن لو آج تو بعد مدائن چوری کوئی نہ ہوئے ساری رات جے دے ایک اشارے تے کتے پہرا دین تے سویرے نمازی آ گئے میں نے کہا ضرور اے جدوں پاؤندے نے کتے چوراں وال تے سانوں بھی ڈر لگدا ہے تے اسی مسجد جان واسطے سانوں تھوڑی دقت پیش ہوندی آپ نے پھر بلایا آپ نے فرمایا نمازیاں تے چوراں دی پرکھ رکھو سلمان فارسی دے اشارے تے کتے نو پرکھ آ گئی کہ نمازی کون ہے تے چور کون ہے تے تسی حضور دی محفل چ بیٹھے تانوں کوئی پرکھ نہیں کہ حضور دا ذکر کیویں سننا ہے تیری اپنی مرضی ہے چاہے چوک چ کھلو جا تے چاہے بازار چ کھلو جا ہوے گا محبت والا بندہ تے پھر تھوڑا جا جاؤ شادی قبلہ تشریف لے آنے یعنی 2-4 منٹ بڑی مہربانی مینوں انہاں دی مجبوری دا پتہ ہے تے پھر اتوں تہاڈی حضوری دا بھی پتہ ہے جی جملے دو پینڈو دیہاتی بھائی جان دیہاتی اللہ دی قسم دیہاتی انہیں اٹھ پالیا تے ویچن واسطے مکی آ گیا شاہ جی سودا کے دن ہویا ابو جال نال انہوں نے کہا مینوں تیرا اٹھ پسند ہے مینوں ویچنے انہوں نے کہا بھیج دینا کنے لینے انہوں نے انہوں نے کہا ڈبل دے دے گا دے میرے انہیں نکیلو دے والے کیتی انہوں نے کہا پیسے انہوں نے کہا سویرے آ جائے سویرے گیا نا بھائی مان کو پیسے لیا انہیں انکار کر دیتا انہوں نے کہا میں تو تیرے کو اٹھ لیا ہی نہیں انہیں بڑیاں سفارشاں کروائیں مختلف ڈیریاں دے پھرے بے ایمان نہیں منیا ایک دن حرم شریف بیٹھا روے تے 5-7 کافراں نال ملاقات ہو گئی انہوں نے کہا کیوں رونا ہے انہوں نے کہا یار تواڈے وڈیرے کولوں تے اپنے وڈیرے کولوں پیسے لینے دیندا نہیں انہوں نے کہا لے دئیے انہوں نے کہا جی تہاڈی مہربانی اینی دیر میرے آقا آ گیا اچھا سبحان اللہ نے کہنا جب پتہ حضور آ گئے خدا دی عزت دی قسم ہے اسے بندے نو خوشی ہوندی ہے جے دے گھر کوئی پرانا آوے توجہ حضور آ گئے او جڑے 5-7 کافر سن انہیں ایک دوسرے نو اکھ ٹکائی انہوں نے کہا اپنی گل بن گئی نکڑ کفر نہ بچ انہیں کی ہویا انہوں نے کہا گل سنے آپاں بھیجنے نو حضور کول حضور ان کی گل سنن گے ابو جہل نو کہن گے انہیں مننا کوئی نہیں آپاں تاڑی مارا مذاق اڑاواں گے نکڑ کفر نہ بچ انہوں کہنے لگے او جڑے سامنے بیٹھے نے نا او ابو جہل نو بڑے جان دے تے دی مندا ہے انہاں کول جا او روندے سرکار کو چلا گیا اجے دی واقفیت نہیں انہیں اپنا جا کے دکھڑا سنایا جدوں سنا بیٹھا حضور نے فرمایا میرے کول کہنے بھیجیا انہوں نے کہا جی او جڑے بندے بیٹھے حضور نے فرمایا چلیے پھر ابو جہل جی ایتھے تہاڈا امتحان ہے اے 2 منٹ واسطے خدا دے واسطے پیچھے مڑ کے نہیں دیکھنا صوفی جی میرے ول ویکھو حضور نے فرمایا چلیے کہ جی چلو انہوں نے کہا کہ آقا نے پیچھے ہو تے پیچھے 5-7 بے ایمان میرے نبی نے کنڈی کھڑکائی ابو جہل دی دستک دیتی نوکن کی تھی انہیں دروازہ کھولیا ایک پیر باہر ایک پیر اندر اکھاں کھلیاں رہ گئیاں تسی سرکار نے فرمایا ہاں اے جے پیسے دینے نہیں جڑا نہیں سی مندا کہندا جی دینے آقا نے فرمایا چل پھر پیسے دے انہیں کہ بس ہونے آیا اندر گیا پیسے لے آندے میرے آقا دے حوالے کیتے سرکار نے وصول فرمائی حضور نے اس کو عطا کیتے فرمایا گنتی کر انہیں گنتی کیتی سرکار ان کے دن چلیے حضور میرے آقا کریم تاڑے میرے آقا کریم
ਤੁਰ ਪਏ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਜਾ ਰਹੇ ਸਨ ਰਾਜਾ ਸਾਹਿਬ। ਉਹ ਜਿਹੜੇ 5-7 ਸਨ ਨਾ ਉਹ ਗਰੀਬਾਨ ਨੂੰ ਪੈ ਗਏ ਅਬੂ ਜਹਲ ਦੇ। ਉਹਨੂੰ ਕਹੋ ਬੇਈਮਾਨਾ, ਬੇਈਮਾਨ ਤੇ ਅਸੀਂ ਬੜੇ ਸਾਦਾ ਤੂੰ ਸਰਦਾਰ, ਸਾਡੀ ਅੱਜ ਤੋਂ ਕੰਡ ਲਵਾ ਦਿੱਤੀ। ਉਹਨੇ ਕੀ ਕਿਹਾ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਅਸੀਂ ਤਾਂ ਉੱਥੇ ਗੱਲ ਕਰਕੇ ਆਏ ਸਾਂ, ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਨਾਲ ਕਿਹਾ ਮਾਜ਼ਲ ਆਜਾ ਸਾਂ, ਤਾੜੀਆਂ ਮਾਰੀਆਂ, ਤੂੰ ਸਾਡੀ ਅੱਜ ਕੰਡ ਲਵਾ ਦਿੱਤੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਯਾਰ ਕੰਡ ਦੀ ਗੱਲ ਪੇ ਕਰਦੇ ਹੋ, ਦਿਲ ਤੇ ਮੈਂ ਬੜਾ ਲਾਇਆ ਕਿ ਮੁੱਕਰ ਜਾਵਾਂ, ਪਰ ਮੇਰੇ ਕੰਨ 'ਚ ਆਵਾਜ਼ ਆਈ ਬੇਈਮਾਨਾ ਜਲਦੀ ਕਰ, ਜੇ ਨਾ ਦਿੱਤੇ ਤੇ ਟੋਟੇ ਹੋ ਜਾਣਗੇ। लेकिन मैं अपनी जगह से बहन लगा जे कलाम तो लंबा है लेकिन तवज्जो रखना जरा बड़ी बाबत ना। हुन अगे अगे आका ने ते पीछे पीछे वो बंदा तो 5-7 भी पीछे पीछे तवज्जो रखना। हुन जेड़ा बंदा है ना जेड़ा उठे उन्हें बड़ी कोशिश की कि हजूर दे नाल रल जावां, सरकार दे नाल रल के हजूर नूं अपना दुखड़ा सुनावां ते तारीफ पुछां जेदे नाल मेराज दी रात जिबरील न रले। मक्के दा काफिर किवें रल सकदा है? ए पिछों सद मार के कहंदा जनाब इन गल ते सुनो, रुक ते जाओ। हजूर मुस्कुरा के रोके कहंदा अपना तारुफ ते पेश करो। लो जी दिल करे ते हाथ चुक लिया जे, दिल करे ते हाथ थले रखिया जे, मेरे ते एहसान नहीं करना, अपनी मां की मोहब्बत नूं याद रखना। अगर मां की डोरी चो दूध दरूद मोहम्मद की लपी हुई ते हाथ बुलंद करना। हजूर ने मुस्कुरा के फरमाया क्या पूछते हो? कहता तुम्हारा नाम की है, तुसी है कौन हो? हजूर ने फरमाया मुझे मोहम्मद कहते आका दे कदमी टेक गया, कलमा पढ़िया और कहना पिया मोहम्मद हमारा। क्या लेने आए हो? क्या लेने आए हो? क्या लेने आए हो? शाह साहब मैं तुसी बड़े लोग हो, पीछे जे एक तो नाथ खाना दिया क्लिप बने, उन्होंने कहा ये अशरा हम 10 दिन मोहम्मद करीम के नाम का मनाएंगे। मैं उन्होंने मैसेज किया, मैं कहा संगियो असी 10 दिन दे मोहम्मदी नहीं, मां की गोद से लेकर हशर के मैदान तक के मोहम्मदी है। हाथ वो उठाएगा जो मां की गोद से लेकर हशर के मैदान तक का मोहम्मदी होगा, हाथ हिला के बोलेगा मोहम्मद हमारा, मोहम्मद हमारा, मोहम्मद हमारा, मोहम्मद हमारा, मोहम्मद हमारा, आका हमारा, आका हमारा, आका हमारा, मोहम्मद हमारा, मोहम्मद हमारा। बेईमाना ऐलान कीता थी कि 14 नवंबर को हम खाके बनाएंगे मादल्ला, लेकिन जो लाहौरों काफिला निकलिया अजे गुजर खान नहीं टपया, इंज काफिर कंबन लग पे। सुनिया तेनों ते दिल ला के सीने दा जोर ला के ये जुमला कहना चाहिए है, खुदा दी इज्जत दी कसम हाथ बुलंद कर, क्योंकि हजूर दे नाम ते हाथों नहीं चुकने। मैं जेदे वास्ते अगे क्या है कि जिस्म में इतनी ताकत की जरूरत नहीं जितनी अम्मा की शराफत की जरूरत है। हाथ उठा के बोलोगे वो मोहम्मद